بادشاہ دا دربار لگا سی تے اوہنے اپنی کچہری دے وچ اک سوال کیتا کہ چنگے کردار واسطے اچھی تربیت ہونا ضروری اے یا چنگا ماحول ہونا ضروری اے؟ دو وزیر بول پئے۔ پہلا وزیر آکھن لگا، بادشاہ سلامت، اچھے کردار واسطے بندے دی تربیت اچھی ہونا ضروری اے۔ دوجا بول کے آکھن لگا، نہیں بادشاہ سلامت، چنگے کردار واسطے اچھی تربیت دے نال نال بندے نوں اچھا ماحول ہونا وی ضروری اے۔ بادشاہ آکھن لگا، گل تہاڈی دوواں دی ٹھیک اے، لیکن میں نا عملی طور تے ویکھنا چاہنا۔ اک مہینے the time اے تہاڈے کول، اک مہینے بعد دوواں بندیاں نے عملی طور تے اس گل دا جواب دینا۔ آکھن لگے، ٹھیک اے۔ پہلا وزیر جیہنے آکھیا سی نا، بادشاہ سلامت، اچھے کردار واسطے اچھی تربیت ہونا ضروری اے، اوہ بندے نے مہینے توں پہلاں ہی، اجے واہوا دن رہندے سن، تے اوہنے آکھیا، بادشاہ سلامت، میں اپنی گل دا جواب دینا چاہنا۔ اوہنے آکھیا، ٹھیک اے۔ دن طے ہو گیا، مجمع لگ گیا، لوک اکٹھے ہو گئے۔ اس بندے نے وشکار دربار دے کھلو کے نا تے تاڑی وجائی، تاڑی ماری۔ جیہڑا وڈا دروازہ سی نا، اس دروازے دے وچوں کجھ بلیاں نکلیاں، جنہاں بلیاں دے منہ دے وچ پلیٹاں سن تے پلیٹاں دے وچ موم بتیاں سن۔ اوہ جیہڑے ویلے نکلیاں نا بلیاں بڑی ترتیب دے نال، نہ پلیٹاں ڈگیاں تے نہ موم بتیاں ڈگیاں۔ اوہ مظاہرہ ویکھ کے ساریاں لوکاں نے تاڑیاں وجائیاں کہ کیا بات اے، واقعی تربیت کیتی ایہنے۔ اوہ جیہڑا بندہ سی نا جیہنے آکھیا سی کہ نہیں نہیں بادشاہ سلامت، تربیت دے نال نال اچھا ماحول ہونا وی بڑا ضروری، اوہنے آکھیا، بادشاہ سلامت، تہانوں پتہ اے کہ میرا مہینہ پورا ہون دے وچ اجے واہوا دن ہے نیں تے میں مہینے دے آخری دن انشاءاللہ اپنی گل دا جواب دیاں گا۔ اوہنے آکھیا، ٹھیک اے، تیرے کول ٹائم ہے اجے، توں جا سکنا۔ اوہ بندہ اک درویش کول ٹر گیا تے جا کے آکھن لگا، جی گل ایہہ وے، میں انج انج اوتھے گل کر بیٹھا کہ چنگی تربیت دے نال نال اچھا ماحول ہونا بڑا ضروری اے، لیکن مینوں سمجھ نہیں آندی پئی کہ میں کیویں جواب دیاں۔ عملی طور تے میرے کول نا کوئی چیز نہیں، کوئی بات نہیں۔ اوہ درویش آکھن لگا کہ توں بے دھڑک ہو کے، نجھک ہو کے اس دن دربارے ٹر جاویں تے میں وی جواب دین واسطے آ جاواں گا۔ اوہنے آکھیا، ٹھیک اے۔ اوہ آخری دن سی، اوہ بندہ ٹر گیا، سارا بازار، مطلب مجمع لگ گیا، جیہڑا بادشاہ دا دربار سی سج گیا ویکھن واسطے۔ عین موقع دے اُتے درویش وی آ گیا۔ اوہنے ہتھ دے وچ اک توڑا پھڑیا سی۔ اوہ درویش آ کے آکھن لگا بئی جنیا، گل ایہہ وے، پہلے وزیر نوں آکھیا جیہنے اوہ بلیاں والا کم کیتا سی، اس آکھیا، گل ایہہ وے کہ میں اک واری نا اپنیاں اکھاں دے نال اوہ مظاہرہ ویکھنا چاہنا جیہڑا توں اگے کر کے وکھایا۔ اوہنے آکھیا، جی کیوں نہیں، میں دوبارہ کرن نوں تیار۔ اوہنے آکھیا، جی کرو۔ اوہنے نا تاڑی وجائی، اونج ای وڈے دروازے دے وچوں بلیاں نکلیاں، اوہناں دے اوہ منہ دے وچ پلیٹاں دے وچ موم بتیاں۔ جدوں لے کے نکلیاں نا، تے اس آکھیا، کیا بات۔ جدوں اوہ وشکار دربار دے بلیاں آ گئیاں نا، اس بندے نے، درویش نے اوہ توڑا کھولیا تے وچوں چوہے نکل کے تے نسن لگ پئے۔ جدوں چوہے نسے نا، بلیاں نے منہ دے وچوں پلیٹاں وی سٹ چھڑیاں تے موم بتیاں وی ڈگ پئیاں تے بلیاں چوہیاں دے پچھے پچھے۔ اوہ چوہے جیہڑے بیٹھے سن ویکھن والے، اوہناں ول، بلیاں وی اوہناں تے چڑھ گئیاں۔ لوکی جان بچان واسطے ادھر ادھر نسن لگ پئے۔ بھگدڑ مچ گئی، دھمچڑ وج گیا، رولا پے گیا، کھلبلی مچ گئی۔ اوہ درویش نے فیر گل کیتی، اوہنے آکھیا، بادشاہ سلامت، صرف چنگی تربیت ای نہیں، چنگی تربیت دے نال چنگا ماحول ہونا وی بہت ضروری اے، تاں جا کے اچھا کردار بندا اے۔ اگر بندے دی تربیت بڑی چنگی ہووے تے اگوں ماحول اچھا نہ لبھے تے تربیت ککھ وی نہیں کردی۔ اور اگر صرف اگے ماحول ای بڑا چنگا ہووے تے بندے دی تربیت چنگی نہ ہووے تے اوہ ماحول نوں وی خراب کر چھڈدا۔ سو اس واسطے تربیت چنگی ہونا تے ماحول دا اچھا ہونا، دوویں چیزاں لازم و ملزوم نیں، اکٹھیاں اکٹھیاں نیں۔